امی جی، اک نا اللہ تعالیٰ دا کوئی بزرگ نا ندی دے کنارے، کسے پانی دے کنارے تریا جان ڈیا سیگا۔ ہاں جی۔ تے دیکھدا کی اے کہ اک بچھو نا تریا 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 جاندا، اوس پانی دے وچ ڈگ جاندا۔ ہاں جی۔ ڈگدے سار ای اوہ پٹھا ہو جاندا آ۔ اچھا جی۔ تے اوہدی کوئی بچن دی امید نہیں ہوندی تے بزرگ دوا دو بھجدا، بھج کے تے ایداں ہتھ دے نال نا اوس بچھو نوں پھڑدا تے پھڑ کے ایداں ای ہتھ دے نال باہر کڈھ لیندا۔ اچھا جی۔ جدوں اوہنوں باہر سکی زمین تے رکھن لگدا تے بچھو اوہدے ہتھ تے ڈنگ مار دیندا، اوہ بزرگ دے ہتھ تے۔ اچھا جی۔ ہن بابا جی اوہنوں، بزرگ جیہڑے سیگے نا اللہ تعالیٰ دے کوئی نیک بندے، ہاں جی۔ اوہنوں بچھو نوں تھلے رکھدے تے ہتھ پھڑ کے بیٹھ جاندے آ تے تکلیف دے وچ ایس طرح بیٹھے ہوندے آ، ہاں جی، ہاں جی۔ کہ میرے ڈنگ وج گیا۔ ڈنگ وج۔ اوہ دیکھدے کی آ، بچھو تردا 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 فیر پانی دے وچ۔ فیر پانی وچ۔ جاندا، فیر الٹ جاندا۔ ہاں جی۔ اوہ بزرگ دوا دو اوہ اپنی تکلیف بھل کے نا ہتھ دی، ہاں جی، ہاں جی۔ تے اوس بچھو نوں فیر ایداں کر کے پانی دے نال وچ ہتھ پا کے نا تے ایداں لیاندے آ، ہتھ دے نال باہر کڈھدے آ۔ جدوں تھلے فیر رکھن لگدے آ، بچھو فیر اوس بزرگ دے ہتھ تے ڈنگ مار دیندا۔ ہاں جی۔ دوسری واری فیر۔ ہاں جی۔ اوہ بزرگ فیر اوہناں نوں سکی زمین تے رکھ دیندے آ۔ ہاں جی۔ کوئی نا کولوں دی بندہ گزر رہیا سی، اوہ کھلو کے اوہ ماجرا پورا دیکھن ڈیا سی۔ ہاں جی۔ کہ بابا جی ایس بچھو نوں باہر کڈھدے آ، ایہہ بچھو فیر بابا جی دے ڈنگ ماردا، بابا جی فیر ہتھ پھڑ کے بہہ جاندے آ۔ ہاں جی۔ بچھو فیر ڈگ جاندا، بابا جی فیر جا کے ایہنوں پانی چوں ہتھ دے نال باہر کڈھدے ہوئے فیر ڈنگ مار دیندا۔ اچھا جی۔ تے کہندے، بابا جی۔ ہاں۔ کہندے، ہاں جی بیٹا۔ ہاں۔ کہندے، آہ بچھو تہاڈے ڈنگ مارن ڈیا۔ ہاں جی۔ تسی ایہنوں فیر پانی توں بچان ڈئے آ۔ ہاں جی۔ تے بابا جی اوس بندے نوں پتہ کی کہندے آ؟ ہاں جی۔ کہندے، پتر، ایہدا کم آ ڈنگ مارنا۔ ہاں جی۔ ایہنے ڈنگ ہی مارنا آ۔ مارنا۔ میرا کم اے بچانا۔ بچانا۔ میں اشرف المخلوقات آں۔ ہاں جی۔ مینوں اللہ تعالیٰ نے ایہہ مشن دتا کہ توں بچانا۔ ہاں جی۔ چاہے کوئی اپنا ہووے تے چاہے بیگانہ ہووے۔ ہاں، چاہے دشمن وی۔ چاہے دشمن وی اے، چاہے میرے ڈنگ ماردا آ۔ ہاں جی۔ میرے سامنے ایہہ کیوں ڈب جاوے؟ ہاں جی۔ میرا کم آ بچانا، ایہدا کم آ ڈنگ مارنا۔ ہاں جی۔ انسان دا کم آ برداشت کرنا۔ برداشت کرنا۔ انسان نوں اشرف المخلوقات اللہ تعالیٰ نے بنایا۔ تے پتر، ہاں۔ میں ایہنوں بچانا ای اے، تیسری واری وی میرے ڈنگ مارے گا تے میں ایہنوں فیر وی بچانا اے۔ فیر وی ڈبن نہیں دینا۔ ڈبن نہیں دینا۔ ہاں جی۔ تے گل ایہہ آ کہ اگر تہاڈا کوئی دشمن آ نا، ہاں جی۔ دشمن تہانوں تکلیف دیندا آ، تہاڈا نقصان کردا آ، ہاں جی۔ اوہ کسے پریشانی چ آ نا، ہاں جی۔ تے اوہنوں بچان دی کوشش کریا کرو۔ ہاں جی۔ اوہنوں اوس پریشانی چوں کڈھن دی کوشش کریا کرو، ہاں جی۔ اوہدا سہارا بنیا کرو۔ ہاں جی۔ کیونکہ تہاڈا کم آ کسے نال نیکی کرنا۔ نیکی کرنی۔ اگر کوئی بدی کردا تاں اوہ اپنے واسطے کردا اے۔ ہاں جی۔ ساڈا کم آ کہ اسی اپنے دشمن دے نال وی بھلائی کریے۔ ہاں جی۔ اوہ کہندے آ نا امی جی، پنجابی دی مثال آ کہ گھر بھلا ہو بھلا، انت بھلے کا بھلا۔ واہ۔ تے اگر تسی اج کسے نال نیکی کردے ہو نا، ہاں۔ کسے اپنے دشمن دے نال وی تسی بھلا کردے ہو، اوہ نہ تہاڈا فائدہ کرے گا، ہاں جی، ہاں جی۔ کوئی ہور کر دے گا۔ ہاں جی۔